اور نوجوان بچی دی شادی ہوئی تے ہر بچی دی طرح انہیں بھی دعا کی تھی یا اللہ میں نے پتر عطا فرما. سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. اس بچی نے عرض کی تھی یا اللہ میں نے پتر دے گا تے او دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ نے انہیں بڑا سونا جا کے پتر عطا فرمایا. بچی نے اپنے پتر دا نام رکھا محمد. ماں بڑے چاواں نال بچے نو پال رہی پر اس دے تے ماں دا کلیجہ کم گیا. جس دن بچہ ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکرا کھا کھا کے ڈگ دے. ماں نو خیال آیا اے ڈگدا کیوں ہے. ماں نے غور کیتا تے خیال آیا دیکھیا کہ پتر دیاں اکھیاں تے ہن پر اکھیاں تے نور کوئی نہیں. پتر پیداشی نبینا پیدا ہویا. مصلی بھی جا کے سجدے جرد کر دیا. ربا میں میدا نہیں سی منگیا تے منگیا سی پتر دے میں کہا عالم بناواں گی مینوں قرآن دا حافظ بناواں گی. اے دی اکھا تو نبینا لوگاں دا محتاج ہے. سجدے جی کہن لگی ربا تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے. روندیاں روندیاں ماں دی سجدے جی اکھ لگ گئی. بڑا سونا جا بابا خواب جی آیا. انہیں فرمایا بیٹی سر چکلا اللہ نے تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا. عرض کی تھی بابا جی تسی کون؟ فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ. ماں نے سر چکے بیکھے پتر دی اکھاں دا نور واپس آ گیا. اے اوہی بچائے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے. اج جنہوں دنیا امام بخاری کہندی